بسم اللہ الرحمن الرحیم۔ عوامی شاعر لالہ نذیر احمد ساجد تہاڈے دوستاں دی خدمت وچ حاضر ہے اک بہت ہی اصلاحی نظم لے کے کہ میں مسکین نمانے اتے ظلم دے بدل وسے نیں۔ میں مسکین نمانے اتے ظلم دے بدل وسے نیں۔ او دشمن دی ایتھے گل کی کریے، سجن وی ویکھ کے ہسے نیں۔ تے جنہاں دے سکھ چین دی خاطر اساں بھار جو چایا سی، اوہناں نوں ساڈی وفا دا کدے خیال نہ آیا سی۔ تے چڑیاں ددھ پوایا جنہوں، اوہ بشیر وانگوں ڈسے نیں۔ دشمن دی ایتھے گل کی کریے، سجن وی ویکھ کے ہسے نیں۔ تے جدوں ویلا سی چنگا میرے تے، سارے ہی بھین تے بھائی سن۔ رشتے دار وی اگے پچھے، فرق ذرا نہ رائی سن۔ ماڑے دن اج ویکھ میرے تے، سب سنگی ساتھی نسے نیں۔ دشمن دی ایتھے گل کی کریے، سجن وی ویکھ کے ہسے نیں۔ تے تینوں جان سیان نہ کوئی، کھرے تے نالے کھوٹے دی۔ باقی دیاں گلاں ساریاں چھڈو، رہی سمجھ نہ گھوڑے کھوتے دی۔ تیرے واسطے جھوٹے سچے سارے ہی اکو رسے نیں۔ دشمن دی ایتھے گل کی کریے، سجن وی ویکھ کے ہسے نیں۔ تے بس کر ساجد، اس دنیا تے تیرا تے ہن ہیگا کی اے؟ بس کر ساجد، اس دنیا تے تیرا تے ہن ہیگا کی اے؟ سپ تے ہن لنگھ گیا اے، لیہ کٹن دا فائدہ کی اے؟ تے جیہڑے دل اجڑ پجڑ جاندے، اوہ کدوں فیر وسے نیں؟ دشمن دی ایتھے گل کی کریے، سجن وی ویکھ کے ہسے نیں۔ تے اک دوسری نظم کہ مجبوری دا اظہار نہ کرنا، مجبوری دا اظہار نہ کرنا، سپاں دے نال پیار نہ کرنا۔ تے دشمن آخر دشمن ہوندا، دشمن دا اعتبار نہ کرنا۔ سچی گل ہمیشہ منو، جھوٹ دا کدی اقرار نہ کرنا۔ جتھے پیار پریت ہو جاوے، اوتھے کدی وپار نہ کرنا۔ وڈیاں دا سدا ادب ہی کرنا، وڈیاں نال تکرار نہ کرنا۔ سچ دی خاطر سولی چڑھنا، سر دینا انکار نہ کرنا۔ رات نوں بھاویں بھکھا سونا، دنے جیہڑا دینا ادھار نہ کرنا۔ تے اپنا حقیقی مالک چھڈ کے، فلا تدعوا مع اللہ احدا، اپنا حقیقی مالک چھڈ کے کسے غیر اگے ساجد پکار نہ کرنا۔ مجبوری دا اظہار نہ کرنا، سپاں دے نال پیار نہ کرنا۔ تے کنی واری میں عمر، کنی واری میں عرض گزاری، کنی واری میں عرض گزاری، پر توں نہ منی عمراں ساری۔ پیار نوں چھج وچ پا کے چھنڈیا، ویکھ شریکاں تاڑی ماری۔ توڑ نبھان دے وعدے کیتے، جدوں میرے نال لائی توں یاری۔ تے پیار دے سارے ٹاہن توں وڈھے، نفرت دی ہتھ پھڑ کے آری۔ منیا نشہ جوانی دا اے، پر اینی وی نہ کر خماری۔ سانوں دوواں نوں پھوڑن دے لئی، خبرے کنھے لت تے ماری۔ ایہہ گل میں نہیں جھوٹ تے کہندا، او توں ہن وی مینوں جان توں پیاری۔ آ ساجد عشق سمندر دے وچ، پیار دی رل کے تریے تاری۔ کنی واری میں عرض گزاری، پر توں نہ منی عمراں ساری۔ تے چن ڈبدا تے تارے روون۔ واہ واہ۔ چن ڈبدا تے تارے روون، عشق دے روگی سارے روون۔ واہ جی واہ۔ واہ واہ۔ تے پیار دی پوڑی چڑھدے جیہڑے، اوہ ہجر دے بہہ چبارے روون۔ مزدوری لبھدے آپ گواچے، اوہ لیکھاں دے ہارے روون۔ آدے رونے تے ہر کوئی روندا، اوہ سواد اے کسے دے بارے روون۔ واہ جی واہ۔ سکھ ہون تے دشمن سڑدے، دکھ آون تے پیارے روون۔ روون توں کوئی بچیا نہیں جے، ویاہے رنڈے تے کوارے روون۔ تے جیہڑے بال یتیم ہو جاندے، اوہ گلیاں چ بے سہارے روون۔ اوہناں نوں کوئی نہ چپ کراندا، لے سسکیاں درداں مارے روون۔ تے مینوں کلیاں روندا ویکھ کے میرے نال ندی کنارے روون۔ او ساجد، جنہاں نوں رون دی سمجھ آ جاندی، اوہ مالک دے مل دوارے روون۔ واہ جی واہ۔ چن ڈبدا تے تارے روون، عشق دے روگی سارے روون۔ تے اک بہت ہی آخری نظم میں تہانوں سنا رہیا اس لئی کہ نویں میں نہیں سجن بناندا۔ واہ۔ نویں میں نہیں سجن بناندا، پہلے دشمن بتھیرے نیں۔ اوہ پہلے میرے سجن بن کے پچھے بندے اوہ دشمن میرے نیں۔ واہ جی واہ۔ تے سجن بن کے سجن ہی لٹدے، سارا زمانہ ازمایا اے۔ اللہ جانے میرے لیکھاں وچ ایہہ کی گھمن گھیرے نیں۔ پیار دے وچ میں ٹھگیا گیا، انج سودے بازی کیتی اے۔ سکھاں دے چانن بدلے لئے، دکھاں دے گپ ہنیرے نیں۔ دن ڈبدا تے شام ہجر دی مینوں روز رواندی اے۔ میرے نصیباں وچ کدوں ہونے ہاسیاں دے سویرے نیں۔ تے کون کہندا اس دنیا تے ساجد یار اکلا اے؟ اور دکھ ہی دکھ آ، ویکھ لو سجنو میرے چار چفیرے نیں۔ واہ جی واہ۔ پاکستان زندہ باد۔